قسم ذات دی کر کے آنا ساڈا مقصد علماء پیدا کرنا نہیں، ساڈا مقصد علماء نو دین دے راہ دے چلاونا ہے، علماء دی ستی اکھ جگاونا ہے، شالا دی ستی اکھ جاگ پوے۔ اور سجنا عالم بتھیرے بنتے پے نے، لیکن کی کریے عالم بنتے نے مگر غلامی والے، تنخواہ والے، ڈھڈ والے، دنیا والے۔ آ تینو فقہ دے ایک امام دی گل سنانا۔ سبحان اللہ، ہائے ہائے ہائے، کیا بات، سبحان اللہ سبحان اللہ۔ سجنا فقہ دے ایک امام ابو الحسن کرخی رضی اللہ تعالی عنہ، ساڈیاں فقہ دیاں کتاباں دے اندر اصحاب تخریج دے اندر انہاں دا ذکر خیر آوندا ہے۔ آپ تخریج والے نے اماماں دے کلام دی توجیہ کر کے وچوں نویں تو نویں حکم کڈن والے نے۔ امام ابو الحسن کرخی رضی اللہ تعالی عنہ دا سچا واقعہ ہے۔ آپ فقر، تنگ دستی تے حاجت دے اوتے صبر وچ رہندے سن۔ اپنے مولا سونے دی بارگاہ وچ عرض کر کے سوال کر کے رب وحدہ لا شریک مولا تو رزق لیندے سن۔ آپ بیمار ہو گئے، خواجہ ابو الحسن کرخی بیمار ہو گئے۔ توجہ ذرا، آپ دے شاگرداں وچوں کسی نے سیف الدولہ بن حمدان حاکم وقت وال چٹ ڈھل دتی، شیخ بیمار ہو گئے نے، شیخ دے اخراجات گھر دے پورے نہیں ہو رہے، مہربانی فرما کے شیخ واسطے کوئی وظیفہ لا دیو۔ شیخ ابو الحسن کرخی رحمہ اللہ نو پتہ لگا میرے کسے شاگرد نے بے وقوفی کیتی ہے، حاکم ول لکھ دتا سو، امداد منگی سو کہ حاکم جی مدد دیو۔ آپ اللہ دی بارگاہ وچ عرض کردے نے پروردگارا جڑے دربار دا عادی بنایا اس دربار تو سوا کسی ہور پاسوں رزق نہ آوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، زندہ باد آستانہ عالیہ بارو شریف، آستانہ عالیہ ماما با شریف، آستانہ عالیہ گولڈرا شریف۔ اللہ اب بولو سونےو، پھر عرض کرنا حضرت ابو الحسن کرخی رضی اللہ تعالی عنہ سرکار آپ دے بارے ثقات علماء پہ لکھدے نے۔ آپ ہمیشہ جرا حال بھی ہوندا سی اودے اندر صبر تے رہندے سن، پاک پروردگار تو سوال کرن دی عادت رکھدے سن۔ رب سونا دنیا جنی بھی ہوندی سی مقدر ذلیل کر کے بھیج چھڑدا سی دربار۔ ایک بار بیمار ہو گئے، پچھوں رزق معاش رکیا، جڑا اپنا کوئی طریقہ ذریعہ سی کھان دا وہ ذریعہ وسیلہ ہیلا بند ہویا، معاش گھٹ گیا۔ فوراً آپ دے شاگرداں چوں کسی شاگرد نے چٹ لکھ دیتی، سیف الدولہ ہے تے مسلمان سی، سیف الدولہ بن حمدان بادشاہ والے شیخ ابو الحسن کرخی امام دے گھر ذرا فاقہ آ گیا، مہربانی کرو کچھ وظیفہ بھیج دو۔ جس لئے بادشاہ کو پیغام پہنچیا ہے 12,000 درہم، 12,000 درہم انہیں روانہ کر دیتے۔ آپ نو پتہ لگا میرے شاگرداں نے بادشاہ دی کچہری ول لالچ دی اکھ نال ویکھیا ہے۔ بولے آپ فوراً اللہ سونے دی بارگاہ وچ عرض کردے نے مالکا اللہم لا تجعل رزقی الا بما عودتنی، پروردگارا جیڑی عادت مینوں رزق دین دی پائی گئی
اس عادت تو سوا ہور پاسوں رزق نہ آوے پا مالک آؤ مینوں دوجے پاسوں رزق نہ دے وی اتھوں ہی دے اپنی دربار چوں منگن دا ہی ول سکھایا ہی اتھوں ہی دے وی قربان جاواں 12,000 درہم حالے آپ دے گھر دے قریب پہنچے نے پروردگار نے ایسی دعا سنی آپ دی جان پرواز کر گئی وفات ہو گئی مگر کسے ایسے حاکم دے ہتھوں رزق منگنا لینا گوارا نہیں کیتا جڑا کسے طریقے دین دی آزادی دے اندر رکاوٹ بن جائے سبحان اللہ کیا بات ہے بولو قربان جاواں سجنا بزرگاں لکھیا ہے ایک علم ہے ایک پیشہ ہے ایک درویشی ہے مولا روم مثنوی دے اندر لکھدے نے علم فرمایا گلاں نال ملدا ہے منہ بولن نال ملدا ہے پیشہ کرن نال ملدا ہے فقیری اللہ والیاں دی صحبت دے نال ملدی ہے فرمایا مولا روم نے فرمایا علم دا طریقہ قولی ہے پیشے دا طریقہ فعلی ہے فقر و درویشی دا طریقہ صرف صحبت ہے اللہ دے پاک فقیراں دی صحبت وچ بیٹھن نال ہی دل بندے دا مستغنی تے بے نیاز بن جاندا ہے سخی سلطان باہو فرماندا ہے کامل مرشدی ایسا ہوئے وہ کامل مرشدی ایسا ہوئے دھوبی وانگوں چھٹے نال نگاہ دے صاف کریندا نال نگاہ دے صاف کریندا وچ سجی سبون نہ سٹے کر دے وے چٹا میلو کر دے وے چٹا ذرا میل نہ چھڈے ایسا مرشدی ہو وے باہو ایسا مرشدی ہو وے باہو جڑا لولو دے وچی وسے
او سونیا پیر باہو فرماندا ہے او بیلیا مرشد ہووے جدی سنگت ہو جا فیض دے لو لو وچ مرشد ورسے دنیا مردار دی لالچ مک جائے جڑا مرشد ہی دنیا دا طالب ہوے وہ خود مردار ہے او دی سنگت چکی لبنا ذرا بولو تے صحیح سبحان اللہ قربان جاواں ادھر ویکھ او سنگیا مسلمان علم حاصل کردے سن مقصد اللہ نو راضی کرنا ہوندا سی کی مطلب آپ نو سنوارنا اپنے عیب نکالنا اے مقصد سی دوجے نو دینا بھی مقصد نہیں سی ہوندا اے ہوئی ہوندا سی کہ یار آپ نو تے سنوار لئیے کیوں کہ دین دے دھوبی تو جو سودا لبدا ہے اسے واسطے لبدا ہے پہلے آپ نو دھو جس لے مرشد آکھی پھر جگ نو دھوویں پہلا نہ دھوون لگی اور یہ ہوئی معمول تے طریقہ رہا ہے سلف صالحین دا اسی طرح پہلو آپ نو دھوندے سن پھر جگ نو دھوندے سن مقصد یہ ہوئی ہوندا سی میں اگر حوالے پیش کراں تے بہت وقت دے واسطے درکار ہے تے بھریا اسلام ساڈا انہاں گلاں نال توجہ ہے لیکن بس اینی گل ضروری ادھر ویکھ سجنا ایڈی سونی فصل موقع دے موسم تے تیار ہوندی سی کہ اس فصل نو کٹ کے جدو تیار کر کے تے اگے غلے دی شکل وچ پیش کیتا جاندا سی تے امت مسلمہ رج جاندی سی فصل تیار ہوندی سی تے کھلوتیاں نو ویکھدیاں کساناں دے دل خوش ہوندے جے پھل سامنے آوندا سی تے غلہ ایڈا سونا ہوندا سی کہ جس دل دے اندر اس غلے دے ایک دانے بھی چلے جانا نا تے اس دانے نے اندر ایسا برکت آڑا ایسا روحانیت دا مبارک گھر تیار کر دینا شخص اور دل تیار کر دینا کہ جو دل امام اعظم ابو حنیفہ دی شکل وچ ہوندا سی سبحان اللہ جو دل بابے فرید دی شکل وچ ہوندا سی جو دل محمود غزنوی دی شکل وچ ہوندا سی جو دل عالمگیر بادشاہ دی شکل وچ ہوندا سی توجہ ذرا کی وجہ سی بیج بھی اپنا سی کسان بھی اپنے سن نہ بی کسے دا لیندے سن نہ کسان کسے تو مانگدے سن اساں آپ ہی اس بیج دے لاون دے بادشاہ ہوندے سن بیج محمد کریم دا سی یعنی دین اسلام والا نعرہ تکبیر دین اسلام دی تعلیم والا بیج پاک محمد کریم دا لاون والے اعلی حضرت بریلوی ورگے کسان بھی اپنے بیج بھی اپنا مڑ جڑی فصل اگدی سی کوئی مہر علی ہے اور سجنا بس مقدر بھیڑا کوئی بکھی اکھ آ گئی کوئی بھیڑی نظر آ گئی انہیں آخیا بیج اپنا بھیڑا ہے ہور دا بیج لو فصل واہ واہ چنگی اگاو پرانی فصل دے ایڈی پیداوار نہیں دیندی اے بھیڑی نگاہ والا فصل دے سٹے موٹے ویکھ کے ڈھڈل ویکھ کے اے ڈھڈل ویکھ کے سٹے موٹے ویکھ کے گورے چٹے رنگ ویکھ کے انہیں آخیا ہائے بیج ہوے تے فارمی اے پتہ نہیں سی جھلیا اوے گندا بیج ویکھن وچ بڑا سونا ہے اندروں بڑا کوڑھا ہے پتہ نہیں کیڑا کمینہ سی
جنہیں اپنے بیج نو گھٹیا سمجھیا تے آکھیا پیداوار چنگی نہیں دیندا تے باہر دے بیج تے نظر رکھی کیوں آکھے موٹا بڑا ہائے ہائے موٹا بڑا ہے پروفیسر صاحب تے دوائی خود ساڈے ڈاکٹر صاحب جی ماشاءاللہ پرانے مولوی تے انہاں دے اگے شاہی کوئی بیڑی اکھ والا مردود پتہ نہیں کیڑا لانتی سی جنہیں فارمی بھی مگا لیا فصل سونی اگائیے تعلیم دا بیج پایا مولویاں وچ بھی رلایا جسلے فصل اگ کے سامنے آئی ایڈی بھیڑی فصل آئی اگر پوچھنا ہے اس فصل دا حال تے قلندر اقبال تو پوچھ واہ واہ کیا بات ہے بولو ضمیر والا گل سمجھے گا دوجا نہیں سمجھے گا جی ہاں یہ بھی موٹا بھی ویکھ کے تے عاشق ہویا ہے فارمی بیج دا اینو پتہ نہیں سی بھی انج دا لعنتی بیجے کہ جتنا فصل چوکھی دیندا ہے انہاں تباہی چوکھی پھردی ہر بندہ دعائیں دیندا جس لے قسم خدا دی ایک قوم گل کردی بیماری حضرت صاحب کی کریے خوراکاں ہی بڑیاں گندیاں آ گئیاں نے کوئی سمجھ نہیں لگدی جتنا مرضی کھا لئیے بندہ ابجار ہی رہندا واہ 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 اللہ کدے نال بندہ گل کرے تے کینو کینو سمجھاوے سیانے آندے نے سمجھا وگڑیا ہوئے ایک تے سمجھاوے ویڑا وگڑیا ویڑا سمجھاوے کیڑا ہن تے اساں پاگل لگنے ہاں دنیا نو ادھر ویکھ سجنا اللہ قلندر اقبال فرماؤں ہے تعلیم اور اس کے نتائج تضمین بر شعر ملا عرشی ملا عرشی دا فارسی دا شعر ہے او دے اقبال نے تضمین لکھی میں وہ شعر عرشی دا سنانا وا کیا بات ہے فارسی دے اندر ملا عرشی کہندا ہے تخم دیگر بکفارے مبکارے مزنو تخم دیگر بکفارے مبکارے مزنو کانچے کشتے مزے خجلت نتما کرد دیرو نعرہ تکبیر گل نو تھلے نہ تھڑی آ جائے توجہ کرے آ جائے درویش کی کہندا سیاںا آندا غیراں دا بی لے آندا غیراں دا بیج لے آندا آن کے گڈیا نویں سروں خوش ہو گئے پرانے بج تو جان چھٹی نواں آیا ویکھیا جی ہن فصلاں کیویں اگدیاں نے کیویں عالم بندے نے کیویں عابد بندے نے کیویں قوم دے دانشور کیویں قوم دے سیانے بندے نے نواں بیج آن کے سٹیا اقبال فرماندا ہے جسے فصل اگی ہے نظر پئی ہے ایڈی بھیڑی اگی ہے ملا دا بھی کردار ویکھیا پیر دا بھی ویکھیا پروفیسر دا ویکھیا قوم دا ویکھیا حکمراناں دا ویکھیا ساریاں دا ویکھیا ہے ویکھ کے کسان نے آکھیا کاش اے فصل ایتھے ہی وچے سڑ جاوے اینو داتری لائیے تے ساڈی داتری دا بھی گھاٹا ہے توجہ ہے سونےو پھر سمجھانا سمجھاواں سچی دسیا جے جھوٹ نہ بولیا جے تساں اپنی قوم دی جویں فصل اگی کھڑی
اگی کھڑی ہے جویں مولوی پیر پروفیسر دانشور طلباء صلحاء علماء سب جویں تیار ہوئے کھڑے نے. سچی دسیا جی اس فصل نو ویکھن نو تہاڈا جی کردا ہے؟ پنجاب صحیح دس جھوٹ نہ بولیا جی. یہ نویں فصل جڑی اگی کھڑی اقبال فرماندے نے جڑا سیاںا جٹ ہے نا قدر شناس وہ آندا ہے میری داتری دے لوہے ایس لانتی فصل نال لگ کے تے الٹا خراب ہونا ہے. اے فصل ایتھے جتھے کھڑیے پیلی دے وچو ایتھے سڑی چنگیے اینو کٹ کے گھر نہ لے جاواں. اے فصل زمین وچ گوارا نہیں گھر وچ کیویں ہوے گی؟ کیا بات ہے. ایمان نال دسیا جی ایویں ہے. کدی کسے کول بیٹھ کے گلاں کر کے ویکھو جو کوئی تعریف کرے تے پھر آکھیا جی جے دیدی بہن دیاں گالاں تو بغیر بولن ایویں ہے. پر گل قدر شناس دی انے دی نہیں. ساڈا عارف کھڑی فرماوندا ہے مر مر ہکی بناون شیشہ او مر مر ہکی بناون شیشہ او مار وٹا ہک بن دے دنیا اتے تھوڑے رہ گئے قدر شناس سخن نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، کیا غوثیہ علماء حق اہل سنت زندہ اللہ باد. محمد چار یار حاجی خواجہ کتب فرید. حق